کرتے یا رسول اللہ سونیا مدینے دے آقا جلالہ اے مکے آن والے مدینے جان والے یا رسول اللہ تیرے بیٹیاں ہومن او تا جناب قیامت دے دہاڑے انعام پاوش یا رسول اللہ تیری اولاد نہ ہوے یا اللہ وہ دل دے وچ اپنی آرزو بھی رکھے خواہش بھی رکھے اللہ تعالی بیٹیاں دے لیا میں چنگی پرورش کراں او امام الانبیاء پاک ذات غلاموں تیرے میرے جواب دے کریمہ کا نے سینے دے نال لایا فرمایا اے میرا غلام اے دنیا تے کوئی نہ ہوے امام الانبیاء انہوں تے سینے نال لایا مکے رہن والے مدینے جان والے او روندیاں تے دھوندیاں نوں سینے نال والے او تیرے بنا کوجھیاں نوں کوئی نہیں ہو سنبھالدا میں نہ تو کے لے آواں کہ توں سونا تیرے نال نے اپنی بیٹی کو عزت دی چادر دی عزت دی مسند سے بٹھا